ہے کیڑی گل یہ تولدے پھردے نے ترازو دے اندر کہ جناب کہاں تک جانا چاہیے کہاں تک نہیں جانا چاہیے. استاد فرمانے سے میں دسنا طریقہ تو کشمیر بھی آزاد کران دا اور دنیا میں عزت بھی بحال کران دا کہ غوری عبدالی شاہین ابابیل تے سارے ٹینک تے توپاں تے ساری یہ چیزیں کڈو باہر تے آکھو ساری یہ چیزیں پاکستان دی حفاظت واسطے بعد وچ نے رسول اللہ دی حفاظت واسطے سارے تو پہلے پوری دنیا دے کفر نو آکھو خبردار کسی نے حضور دے خلاف گل کیتی تے انہاں نو وٹ کے رکھ دے آگے فرمایا اتنی گل کرو اللہ سارے زمانے دی عزتاں تہاڈی جھولی دے اندر سپیکر حضور داتا سرکار دا نام کیوں زندہ ہے؟ کیا اولاد دی وجہ کیا کوٹھیاں دی وجہ تو کیا اس واسطے کہ جناب پیسے ڈھیر سارے بابا جی چھوڑ کے گئے بابے دا نا اس واسطے زندہ ہے کہ وقت دے حکمران بھی آئے نے تے بابے نے گل ہوئی کیتی ہے جو حضور نبی تے آج تقریباً 1000 سال دے قریب دا عرصہ گزر چکیا تے آج بھی بابے ہوراں دی حکومت دلاں تے قائم ہے کہ نہیں اونچی بولو اور دلہ دے حکومت ادو دیا نے جدو بندہ اپنی گردن رسول اللہ دے گیج کر دے جدو اپنے سران دے تے اپنے دلان دے ہوتے تسی حضور دی حکومت من لو گے اللہ تواڈی حکومت لوگا دے دلان دے جاری سمجھ آئی میرے شہزادے ہو تے قبران دے اندر برادریاں شرادریاں تے پیسے تے روپیے اے کوئی چیز نہیں ہو ساڑھے علامہ غلام محی الدین فیضی صاحب جملہ فرما دے ہو دے کہ کسی نے انہوں نے کہنا نا کہ جناب فلاں نے بڑی دولت کٹھی کر لی ہے فلاں نے بڑا مال جمع کر لیا تے تسی جناب کچھ نہیں بڑھایا ہے میں پڑھا دیا جناب داڑھی چٹی کر لی وال چٹے کر لے کی کمایا آپ مسکرا کے فرما دے سن یار انہوں پیغام دے ہی جا کے جدو برے نال ہی لے جائے اے دیکھ گل ہے آج تک کوئی شاہ نال لے کے گیا جڑا تسی اسی نال لے کے دنیا دے ہوتے دھرتی تے بندہ آدھا ننگا جان لگیا صرف کفن دیا 2 چادرہ نال لے کے جاتا ہے اے جناب ٹوٹل سامان اے صرف کفن دی چادر منہ تے پا کے رب دے سامنے جاندے ہیں جناب شرمندگی نال منہ لکا کے جناب اسی جا رہے ہیں کہ بس ہن شرم آئی ہے جس ویلے کہانی بنی حق بندا ہے کہ ویلے نال ڈرو تے ویلے نال تسی اپنا تعلق مضبوط کرو اونچی بولو